میرے سجنو، بیلیو تے بزرگو، میں ہاں لوک داستان لکھاری شاعر نذیر سلطانی تے تسیں ویکھ رہے او جی ایس سٹوڈیو۔ میرے سجنو، ساڈی اج دی داستان دا ناں اے زمرد کوٹھے والی۔ رات دے کالے ہنیرے وچ جدوں سارا شہر نیند دی چادر لے کے ستا اے، اندرونے شہر دے اک کوٹھے وچ زندگی کروٹ لیندی اے۔ سرخ بلب دی نمی جیہی روشنی، طبلے دی تھاپ، گھنگرواں دی جھنکار، جنہاں وچ اک چہرہ جیہڑا وکھری چمک رکھدا اے، اوہ زمرد بیگم اے، جیہنوں سب کوٹھیاں والے حسین کڑی دے ناں توں جاندے نیں۔ زمرد کوٹھے والی دی عمر ہجے 22 کو سال سی۔ خوبصورتی دی بے مثال، جیہدا لب و لہجہ اینا شفیق کہ جدوں گل کردی انج لگدا جیویں اوہدے بُلھاں وچوں پھل کردے ہون۔ پر ایس حسن دی دیوی دے اندر لکیا ہویا دکھ جیہڑا اوہدے حسن نے دبا کے رکھیا سی، کوئی نہیں سی جاندا۔ اوہ ایس دکھ دے قاعدے نوں بار بار پڑھدی، جیہڑا اوہدی مرضی دے بغیر لکھیا ہویا سی۔ اوہ اپنے بچپن ول جھاتی ماردی۔ اوہ اک غریب گھر وچ جمی، جتھے بھکھ تے دکھ کٹھے رہندے سن۔ تے فیر زندگی نے اوہدے نال کی کیتا، ایہہ اسیں تہانوں ایس داستان وچ دساں گے۔ ساڈی ایس داستان دی فرمائش کیتی اے کینیڈا توں دو یاراں دی پوتر جوڑی تارا سنگھ ڈھلوں تے محمد کلیم اللہ، چڑھدے پنجاب توں موتا سنگھ سرائے، پنجابی ستھ لانبڑا، بھین بلجندر کور، عبداللہ نگر چڑھدے پنجاب توں اشوانی چودھری، فاضلکا توں نشان سنگھ تے کالا سنگھ، کلوندر سنگھ رندھاوا یار موہالی انڈیا توں، بمبئی توں سرور بھٹی، نیوزی لینڈ پاپا اوکار سٹی توں ہرمندر سنگھ، محلہ غریب آباد شیخوپورہ توں میاں عبدالستار، شہر سرگودھے توں وزیر علی سٹی والا، شیرگڑھ اوکاڑے توں مدثر علی رحمانی، پنڈ مامونوالی توں سکندر گجر، جھنگ توں ملک ریاض اعوان، نکے دولتانے توں بابا منیر احمد، راہوالی کینٹ گوجرانوالے توں شہزاد احمد کھوکھر، سانگھڑ سندھ توں محمد سلیم جلیبیاں ارائیں، پنڈ خان خاصہ توں سیٹھ شفاقت۔ تے میرے سجنو، ایہہ داستان تہانوں گا کے سنا رہے نیں لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے۔ ریکارڈ کردے نیں لالا جی تے لکھدے نیں شاعر نذیر سلطانی۔ پیو غریب بیمار سی اوہدا، ماں سی کپڑے سیندی۔ لے کے اوہدا کنک دا ماسا چکی اتے پیہندی۔ چھوٹی ہوندیاں ماں اوہدی نے جا سکولے پائی۔ کی بنے گی وڈی ہو کے، اوہنوں سمجھ نہ آئی۔ نہ زمرد تے مٹی دے وچ رلدی سی شہزادی۔ غربت نے گھر اوہدے اندر کیتی سی بربادی۔ وڈی ہو کے ڈاکٹر بننا سپنا سی ایہہ اوہدا۔ دے نہ سکدا اینے پیسے اوہدا بابل شوہدا۔ قرضہ چک چک کھاندا سی اوہ۔ قرضہ چک چک کھاندا سی اوہ، کنج اوہ دیندا خرچہ۔ ایہہ ماڑا تے قرضے مریا، لوکاں وچ سی چرچا۔ قرضہ واپس منگن آیا اک دن اک سی بندہ، آ کے اوہدے بابل تائیں بولیا چنگا مندا۔ قرضہ واپس کر دے یا توں لڑکی دے دے سانوں۔ کر نہیں سکدا واپس جے کر، قرضہ لینا کاہنوں؟ منتاں منتاں کیتیاں، ترلے پائے، اوہ وی کم نہ آیا۔ اگے ودھ ودھ دھی اوہدی نوں بندے ہتھ جی پایا۔ ماں اوہدی بے ہوش ہو گئی، باپ ہویا دیوانہ۔ پیو اوہدے نے ہتھ وی جوڑے، منیا نہ بگانہ۔ چک کے لے گئے اوہ بچی نوں اوہناں توں زوری۔ بچی سوہنی پیاری نالے رنگ دی اوہ سی گوری۔ ایہہ کہانی سچی تے نہیں، بھاویں ہے افسانہ۔ ظلم کرن توں کدی نہیں مڑدا ظالم ایہہ زمانہ۔ جا کے اوہناں ویچیا اوہنوں، کنجراں دے ہتھ آئی۔ بیٹھی اگے کوٹھے اتے کوٹھے والی مائی۔ بیٹھی اگے کوٹھے اتے کوٹھے والی مائی۔ میرے سجنو، جدوں کوٹھے تے گئی تے اوہدے واسطے ایہہ دن قیامت توں گھٹ نہیں سی۔ اکھاں وچ اتھرو، پیلا چہرہ تے کمبدے بل۔ کوٹھے تے بیٹھی موہا بائی، جیہڑی کوٹھے دی مالک سی، اوہنے کڑکدی آواز وچ آکھیا، ایتھے اکھاں دے اتھرو نہیں ویکھے جاندے، ایتھے صرف جسم دی نمائش ویکھی جاندی اے۔ اپنا ایہہ رونا دھونا بند کر۔ زمرد ناں وی ایہنوں ایسے کوٹھے توں ہی ملیا سی۔ اپنا ناں تے اوہ کتے پنڈ دیاں گلیاں وچ ہی چھڈ آئی سی۔ ایہہ داستان تہانوں گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے۔ دل تے رکھیا پتھر اوہنے، دل تے رکھیا پتھر اوہنے، سکھیا نچنا گانا۔ شروع ہویا فیر لوکاں دا جی کوٹھے آنا جانا۔ دل اوہدا سی مردہ ہویا، بُلھیاں اتے ہاسا۔ اس کوٹھے دی زندگی کولوں خوش اوہ نہیں سی ماسا۔ دل اوہدا وی کڑیاں وانگوں عشق دا یار پیاسا۔ اک دن جی ناصر اگے کھولیا دل خلاصہ۔ ناصر اک امیر بندہ سی، عاشق اوہدا ہویا۔ اس توں جی نیناں والا کوٹھا اوہدا چوہیا۔ پیار دا جد اظہار جی کیتا، وعدے پکے کر لئے۔ اک دوجے نوں بھیجے رکے، دوواں اگے دھر لئے۔ جینا مرنا کٹھیاں ساڈا، اک دوجے نوں کہندے۔ اک دوجے نوں ویکھن کارن اوہ ترسدے رہندے۔ اک دوجے نوں ویکھن کارن اوہ ترسدے رہندے۔ میرے سجنو، ناصر نے اوہدے نال وعدہ کیتا پئی اوہ زمرد نوں اس جہنم وچوں کڈھے گا۔ زمرد دا دل دھڑکن لگا، اوہدے خواب تے بھروسہ جاگن لگ پیا۔ پر ناصر وی دوجیاں ورگا ہی نکلیا۔ اوہ صرف اک نظم لکھنا چاہندا سی، جیہدا عنوان سی زمرد کوٹھے والی۔ زمرد اوہدے لئی اوہدی تخلیق دا اک کردار سی۔ اوہ زمرد نال جھوٹے وعدے کردا رہیا۔ اوہ اوہدے وعدیاں تے یقین کر بیٹھی۔ تے فیر کی ہویا، ایہہ تہانوں گا کے سنا رہے نیں صادق بھٹی، باغ موڑ والے۔ اوہنے سوچیا ناصر اوہنوں، اوہنے سوچیا ناصر اوہنوں اوتھوں کڈھ لئے گا، پیراں دے وچ سنگل آپے اوہ وی وڈھ لئے گا۔ دل اوہدا جی خوش جی ڈاڈھا، ملے گی فیر آزادی۔ اوہ کوٹھے توں ٹر جاوے گی کر کے اپنی شادی۔ کی پتہ سی وعدے جھوٹے، جھوٹا یار پیار، چھڈ جاوے گا کلی اوہنوں اک دن اوہدا یار۔ آیا نہ اوہ مڑ کے ناصر، دیکھ کے یار جدائی۔ سنجا ہویا جیون یارو، اجڑی یار خدائی۔ روز اڈیکے یار نوں بہہ کے، اوہ کدی نہ آیا۔ نہ جی پیروں گھنگرو لتھے، نہ جی لہنگا پایا۔ اک دن نس کے کوٹھے اتوں اوہدے پچھے جاندی، پتہ نہ اوہدا ملیا اوہنوں، پھردی ٹھیڈے کھاندی۔ گلیاں دے وچ پھردی اوہ تاں بن کے وانگ شدائیاں، جیہڑیاں اوہنے لائیاں یارو، اوہنوں راس نہ آئیاں۔ مگرے مائی نے بندے گھلے، اوہنوں لبھ لیائے۔ فیر اوہناں نے سنگل اوہدے پیراں دے وچ پائے۔ باقی دی اوہنے زندگی یارو کوٹھے اتے کڈھی، نہ کدی فیر نسی اوتھوں، نہ اوہناں نے چھڈی۔ مائی بن کے بڈھی ہوئی، کوٹھا اوہدا ہویا، نہ کدی فیر اکھاں وچوں غم دا بدل چھویا۔ ایہہ جہان دنیا فانی، او۔ ایہہ جہان دنیا فانی، بیٹھ کسے نہیں رہنا۔ زندگی دیاں راہواں دے وچ دکھڑا پیندا سہنا۔ اک دن سجنا مک جانی اے جگ دی ایہہ کہانی۔ نہ کوئی ایتھے راجا رہنا، نہ کوئی رہنی رانی۔ نہ کوئی ایتھے راجا رہنا، نہ کوئی رہنی رانی۔ میرے سجنو، انج اوس نمانی نے ساری زندگی کوٹھے تے کڈھی۔ ناصر طرح زندگی نے وی اوہدے نال وفا نہ کیتی۔ 80 سال دی عمر وچ اپنے خالقِ حقیقی نوں جا ملی۔ میرے سجنو، ایہہ داستان اک افسانہ اے، جیہدے وچ زندگی دیاں تلخیاں، معاشرے دیاں سختیاں تے انسان دیاں مجبوریاں دا سبق ملدا اے۔ جے کدی اسیں ایس دنیا دی دولت دی تھاں انساناں دی قدر کرنی سکھ جائیے تے کسے دی زندگی برباد ہون توں بچ سکدی اے۔ ایہہ دولت کدی کسے دے نال نہیں گئی۔ ذاتاں پاتاں کدی قبراں تے لکھیاں نہیں جاندیاں۔ چنگے عمل ای نال جانے نیں۔ ایہہ دنیا عارضی ٹکانا اے، جتھے کدی سدا نہیں بہہ رہنا۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، ایہہ سی ساڈی اج دی داستان تے ایہدے نال ای جی ایس سٹوڈیو ولوں شاعر نذیر سلطانی، ریکارڈسٹ لالا جی تے لوک داستاناں دے بے تاج بادشاہ صادق بھٹی باغ موڑ والے نوں اجازت دیو۔ اسیں فیر کسے نویں داستان نال دوبارہ حاضر ہوواں گے۔ اودوں تک رب راکھا، رب راکھا، رب راکھا۔